توں ملاں کی جانے مقام باکمال نوں، توں ملاں کی جانے مقام باکمال نوں، محمد دے بوسے رعونت حسین دی۔ سبحان اللہ۔ اساں تیریاں تے توں جگ دیاں باسط، گلاں منیاں نکھڑ گیوسے۔ واہ۔ توں اندر وسا لئیاں بن پچھیاں بدظنیاں نکھڑ گیوسے۔ واہ۔ اور سماں غیر دے حکم تے ازل دیاں توں بھنیاں نکھڑ گیوسے۔ شاہی ویکھ کے کر گیوں غربت توں جداں کنیاں نکھڑ گیوسے۔ واہ واہ۔ بہت مہربانی۔ کہ ساری زندگی خاک نشین دیاں لیکھاں نال جوڑاں رہیاں۔ واہ بھائی واہ۔ ساری زندگی خاک نشین دیاں لیکھاں نال اجوڑاں رہیاں، تائیں دل گستان چ وسن دیاں سکاں دفن کروڑاں رہیاں۔ واہ واہ۔ جیویں باسط تھل دیاں پیلیاں نوں بارش دیاں لوڑاں رہیاں، انجے یار نصیب دے کٹھے ہوئے نوں سجناں دیاں تھوڑاں رہیاں۔ واہ واہ، کیا بات۔ کہ کدی لیکھ اچ لکھی ہوئی ہار نہ ہوندی، بھلا کوئی بندہ گل پرتائے ہا۔ واہ۔ واہ واہ۔ کدی لیکھ اچ لکھی ہار نہ ہوندی، بھلا کوئی بندہ گل پرتائے ہا۔ بھری شاہی چوں شاہی دیاں مالکاں نوں انج کوچ دے حکم سنایا۔ واہ۔ تے خوددار دے ہتھ مفلوج نہ ہوندے، کوئی کیوں ہر گل منوائے ہا۔ ہوندے باسط بختاں پلکاں تے ہر لگدا چاڑھ بہایا۔ واہ۔ مہربانی۔ کہ رنگی وسدیاں ہک انسان دے ٹریاں، رت وسدی تابعدار نہ رہی۔ گل پے گئے پھاہ تنہائیاں دے، او سنگتاں دی بھرمار نہ رہی۔ اور ترٹا جدن وساہ مجبور دے بانے، وسوں باسط با اعتبار نہ رہی۔ انج مک گئی ساجھ پرانیاں توں، میری ذات اڈیکن ہار نہ رہی۔ واہ واہ۔ مہربانی۔ کہ ہوئے جویں جویں ادبی ویہڑے دے، ہوئے جویں جویں ادبی ویہڑے دے، دساں باسط اج نقصان اے۔ بھیڑی موت نکھیڑے سنگ سنگیاں دے، ہویا وسدا شہر ویران اے۔ دکھ گھٹ کوئی نہ اظہر خیالی دے، دتا انور چھوڑ جہان اے۔ ڈھائیں مار کے روندا اے پھول عنبر، انوار نوں بہوں ارمان اے۔ واہ واہ۔ بہت مہربانی۔ ہک غزل دے چند شعر کہ حیاتی نوں بہایا ہا امیداں دے سہارے تے، لٹا بیٹھاں وچاری نوں فقط مٹھے بلارے تے۔ کنہاں اکھیاں دے تیراں کی فتح کیتا قلعہ دل دا، کدی شاہ ہم تے اج دربان آں اسے دوارے تے۔ اور کسے زلفاں نوں، کسے زلفاں نوں چھنڈیا تے، کسے زلفاں نوں چھنڈیا تے میں پتھر ہو گیا اوتھے۔ قدم ہن تاں پٹینا اے جے او زلفاں سنوارے تے۔ واہ۔ قدم ہن تاں پٹینا اے جے او زلفاں سنوارے تے۔ واہ۔ بہت مہربانی۔ کہ میں اپنے سکھ سارے سجنا، تیرے ناں توں وارے سجنا۔ میں اپنے سکھ سارے سجنا، تیرے ناں توں وارے سجنا۔ واہ۔ قسماں وعدے پیار پریتاں، تینوں بھل گئے چارے سجنا۔ واہ۔ قسماں وعدے پیار پریتاں، تینوں بھل گئے چارے سجنا۔ باسط ہو گئی رات دوپہری، جسے وال کھلارے سجنا۔ واہ۔ بہت مہربانی۔